مفتی ارب و عجم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب مدد اللہ علیہ. الحمد لله الذي يغرس الحمد لله الذي يغرس في هذا الدين غرسا يستعملهم في طاعته والصلاة والسلام على حبيبه عظيم صفاته وعلى آله وأصحابه مظاهر أخلاقه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله معزز سامعين السلام عليكم ورحمة الله. ستو کی ضلع قسطور شریف دا اج دا مبارک جلسہ جنہاں دوستاں دی کاوش محنت کوشش دا نتیجہ ہے. اللہ جل شانہ دو جگ انہاں دے اپنی رحمت والے فرماوے. جتنے حاضرین نے سب دی حاضری نو شرف قبول بخشے. دوستان گرامی، کتب خانے اپنے بیٹھا سا دوستاں نال گفتگو دے دوران عارف کھڑی میاں صاحب رحمہ اللہ
دے ایک شعر ایک شعر مبارک دا ذکر چلیا. میرے برادرم جمیل صاحب تشریف فرما سن. میں انہوں نے آخیا یہ شعر کتنے میاں صاحب دی تسا کتاب پڑھی یہ شعر کتنے خس خس جنہ قدر نہیں میرا. وہ فرمان لگے یہ حضرت پیر دمڑی والے سرکار دے ذکر شریف دے اندر ہونا ہے. میں کہا جی نہیں اتھے نہیں ہے نہ ابتدا وچ نہ درمیان وچ. یہ کتاب دے بالکل آخر دے اندر میاں صاحب رحمہ اللہ نے اس شعر نو لے آندا ہے. نال ہی میں کتاب منگائی سیف الملوک میاں صاحب رحمہ اللہ دی. اس دے اندر وہ شعر دی بجائے ذکر شریف ایک ایسے مرد خدا دا سامنے کھلیا کہ جنہوں عارف کھڑی جیسا عالم بے بدل اور فاضل اجل عارف اکمل اتنے عظیم القابات اور ایسے حسین انداز جنہوں دا ذکر خیر کیتا ہے. حیران ہو گیا میں. پہلوں پڑھیا سی مزید توجہ نال اس لئے پڑھیا ہوں اتنے بیٹھیا پھر میں انہوں پڑھیا تے ارادہ ہویا کہ جنہ بزرگاں دا میاں صاحب رحمہ اللہ نے ذکر خیر اپنی کتاب دے آخر وچ کیتا ہے اور جس طرح کیتا ہے میں اج دے موضوع وچ وہی ذکر خیر انہاں ہی بزرگاں دا ذکر خیر اور اسی انداز نال جویں میاں صاحب نے پیش فرمایا ہے میں ضرور کراں گا. یہ میں تہیا کر لیا. جدوں تسی سنو گے آخر عارف کھڑی جیسا بندہ انہاں دی نظر شریف جتھے جا ٹکی اور انہوں نے انہاں دا ذکر خیر اتنا حسین و جمیل انداز نال کیتا ہے. وہ کی شخصیت ہوئے گی کی ذات ہوئے گی کڈا بڑا بندہ ہونا ہے جنہ دا میاں صاحب میاں محمد بخش رحمہ اللہ نے اپنی کتاب دے آخر ذکر خیر کیتا اور کیتا اس حوالے نال آپ نے کیا فرماندے نے. جڑی میں کتاب لکھی ہے نا سیف الملوک یہ کتاب لکھ کے جس گھر چ بہ کے میں دی تصحیح کیتی ایدی تصحیح اینو صحیح کردا رہا جیڑیاں کوئی غلطیاں سن او کڈدا رہا. فرمایا جس گھر چ میں جا کے بیٹھا ہے کام کیتا ہے وہ گھر مولانا عبداللہ رحمہ اللہ اور میں جناب دے سامنے اسے مولانا انہاں ہی بزرگاں مولانا عبداللہ رحمہ اللہ دا ذکر کر. انہاں دا گھر شریف میاں صاحب نے دسیا ہے لوہاری اندر. اصل پچھوں ملکہ ہانس دے سن انڈیا دے اتوں ایتھے تشریف لیا لاہور لوہاری دروازے اندر آپ سرکار گھر شریف بیٹھ کے فرمایا میں اپنی کتاب صحیح کردا رہا. اے سیف الملوک لوہاری اندر بہ کے حضرت امام
عارف باللہ عاشق رسول مولانا عبداللہ رحمہ اللہ دے گھر شریف وچ بیٹھ کے تے میں لکھدا رہا مولانا عبداللہ رحمہ اللہ دا ذکر خیر ایک تے میں اس واسطے کیتا کر رہا کہ میاں صاحب جیسے بندے نے انہاں دا ذکر خیر کیتا ہے، اور دوسرا اس واسطے کہ مینو ایک عجیب و غریب شے پڑھنے میں آئی کہ ساڈے درس نظامی جنوں پڑھ کے علماء بنتے نے اس درس نظامی دی ایک کتاب ہے عبد الغفور نحو دی بڑی مشہور کتاب ہے، شرح جامی دا حاشیہ ہے، انتہائی ادق اور مشکل کتاب ہے، اس دے دو بزرگاں نے حاشیہ چڑھایا ہے، وہ چھپیا دنیا دے اندر چلتا ہے پیا، ایک علامہ عبد الحکیم سیالکوٹی نے چڑھایا ہے اور ایک ملا نور محمد مدقق نے چڑھایا ہے۔ وہ جڑے ملا نور محمد مدقق نے نا وہ انہاں مولانا عبداللہ دے پتر نے۔ میں پڑھ کے حیران ہو گیا اکا بکا کہ اتنا بڑا بندہ انہاں دا لقب ہی عجیب ہے، مدقق لقب پہ گیا اساں کسے دا لقب مدقق نہیں پڑھیا، مدقق انہاں دا لقب ہے۔ علماء انہاں دا حاشیہ حل کردیاں سر مار مار تھک جاندے نے، تے ملا نور محمد مدقق جیسا بندہ وہ مولانا عبداللہ رحمہ اللہ دے بیٹا اور لختے جگر ہے جنہاں دا میں ذکر خیر کرنا۔ تساں اے نہ سمجھا جی کہ یار کسے مولوی صاحب دا ذکر چھیڑ کے بہن لگا ہے، پتہ نہیں سواد بھی آنا ہے کہ نہیں آنا۔ تو جس لئے میں ذکر سناواں گا نا تو پھر ویکھیا جے مستی کیویں ہوگی، ہاں انہوں عام نہ سمجھا جی، اور وچ یہ ویکھیا جی کہ سبق کیڑے کیڑے لب دے نے۔ میں صرف اور صرف انہاں بزرگاں دی ذات شریف نو سلامی پیش کرنے واسطے اور انہاں دے زندگی شریف تو بے مثال سبق جڑے لب رہے ہیں نا وہ سبق سنان واسطے میں اس موضوع کا انتخاب کر رہا ہوں۔ توجہ ہے سونے ہو ذرا بولو نا صبح، ایک تو وقت بہت ہو گیا ہے، 11 بج گیا ہے، وقت کافی ہو گیا ہے، پٹھے تگڑے لے کے بیٹھو گے پھر بیان ہو گیا۔ تو میرا میں جویں انشاءاللہ العزیز اگاں ہونا ہے اوویں اٹھدا جاگدا جاواں گا، لیکن تھانوں میرے نال جاگنا پینا ہے۔ جے پٹھے ہین تواڈے نال ساتھ دیندے پھر میں بولنا، جے پٹھے تھکے پے نے تو پھر نہیں بولدا، سیدھی گل جی۔ دوستو گل سمجھا نہیں؟ سبحان اللہ۔ سرکار پاک صلی اللہ علیہ وسلم دی امت شریف دے اندر اولیاء علماء صلحاء علماء اولیاء علماء ون سونے پے نے، بھلی تو بھلی دنیا بئی، لیکن یہ جس مرد حق دا ناچیز ذکر کرن لگا ہے یہ انہاں بزرگاں دے وچ انہاں صلحاء علماء دے وچ یہ بھی ایک عجیب تابندہ ستارہ نے، سنو گے تو محظوظ ہوو گے۔ انداز میاں صاحب دا ہے، میں شرح کردا جاواں گا، میاں صاحب دے شعر بھی پڑھدا جاواں گا۔ توجہ ہے؟ لیکن سواد دے تو تاں ہی ہونا ہے کہ جویں میں سمجھاواں اوویں سمجھے کوئی۔ اس کی وجہ یہ ہے کہ جس بندے دا ذکر خیر ہونا ہے
دی اہمیت لوگ نہیں جانتے. وہ جس طرح میں بیان کراں گا میاں صاحب دے رنگ پھر جا پتہ لگنا. تو عزیزم میاں صاحب رحمہ اللہ آپ فرماندے نے میں انہاں دے گھر انہاں دا بیٹے سن ملا نور محمد مدقق, انہاں دے اگوں دو پتر سن نقی محمد تقی محمد, ایک لا ولد چلے گئے, ایک دی اولاد سی انہاں دا نام پھر محمد عاشق سی. فرمایا محمد عاشق دے زمانے چ بیٹھ کے تے میں انہاں دے گھر تصحیح کردا رہا, صحیح کردا رہا کتاب اپنی. فرمایا وجہ اے سی ایک دے اے بزرگاں دا گھر میٹھا بڑا سی, زبان بڑی میٹھی سی, حلیم زبان والے سن, بڑے پیار نال بولدے سن. دوسرا اے سی مہمان نواز بڑے سن. تیسرا اے سی میرا مرشد, ساڈے مرشد حجرے والے پیر جدوں بھی آوندے سن تے اسے گھرانے دے آ مہمان بندے سن. وہ کیوں مہمان بنتے سن اس گھرانے دے کہ اس لیے دے سجادے جڑے سن نہ حجرہ شاہ مقیم دے وہ بڑے علم والے سن, فقیر سن, درویش سن, علم نو پسند کرتے سن. تے اے بے مثال اپنے دور دے بہت بڑے بے مثال عالم دا گھرانہ سی. لہذا اس مناسبت نال حجرے والے پیر اوتھے تشریف لے آوندے سن. تو عارف کھڑی فرماندے نے میں تاں انہاں دے گھر چ آندا سا تے آ کے تے رہندا سا تے کتاب میں اپنی اوتھے ہی صحیح کیتی کہ ایک تے زبان بڑی میٹھی سی, بڑے خوش خلق سن, اخلاق بڑے اعلی سن اس گھرانے دے. دوسرا یہ کہ میرے پیر اوتھے آوندے سن. تیسرا یہ مہمان نواز بڑے سن. توجہ ہے, ذرا بولو سبحان اللہ. آپ فرماندے نے میاں صاحب عارف کھڑی فرماندے نے سناواں اللہ اکبر و کبیرہ. اس گھرانے دے بارے فرماندے نے پشت با پشت بزرگ ہوئے جو پشت با پشت بزرگ ہوئے جیوں گھر قدیمی اساں غریباں کرن تواب بولن نال حلیمی. پشت با پشتی بزرگ ہوئے جیوں گھر قدیمی اساں غریباں کا کرن تواب بولن نال حلیم. جتھے چشمہ میٹھا ہووے وہ ہر کوئی ات ول جاوے. پردیسی دی خدمت جتھے اوتھے ڈیرے لاوے. فرمایا دوہاں سبباں تھی اس بندے, دوہاں سبباں تھی اس بندے اس گھر ڈیرا لایا. مہمان نواز بھی سن, اخلاق بھی سونے سن.
یہ دو سبب میاں صاحب فرماندے نے جس دی وجہ نال میں جا انہاں دے گھر ڈیرا لایا دوہاں سبباں تھی اس بندے اس گھر ڈیرا لایا ایک پیراں دی پیروی نو دوجا حب پھسایا ایک پیراں دی پیروی نو دوجا حب پھسایا پیر اتے جاندے سن محبت اس گھرانے نال سی حجرے والے پیر ساڈے اس گھر رہے اتر دے حجرے والے پیری ساڈے اس گھر رہے اتر دے کین استاداں دا گھر اس نو ادب اس دا بھی کر دے کین استاداں دا گھر اس نو ادب اس دا بھی کر دے ہن نقطے سمجھا جے سنگیو ذرا جیوندے نال بولو سبحان اللہ او نقطہ کی ہے ادھر ویکھ میاں صاحب فرماوندے نے جتھے میٹھا چشمہ ہوئے پیاسے ادھر ہی جاندے نے پتہ لگدا ہے حجرہ شاہ مقیم دے اس ویلے دے پیر نبی سونے دے علم دے پیاسے سن تے او چشمہ سی میٹھا علم دا تا کر کے لاہور کسے امیر رئیس کول نہیں سن رہندے حجرے والے پیر اس فقیر دے کول جا رہندے ہائے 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 توجہ ہے اور سبق ملیا میاں صاحب سبق دیتا حجرے والے پیراں نے سبق دیتا اس ویلے دیانے وہ پیر وہی ہونا چاہیے جنوں دین علم دی پیاس ہوئے امیراں دے جھگے نہ لبے رئیساں دے جھگے نہ لبے چنگا چوکھا کھان والےاں دا جھگا نہ لبے اے ویکھے نبی دے دین دا گھر کیڑا ہے او بولو اے او ستی برادری پھر سمجھو او میاں صاحب بھی سبق پڑھایا تے حجرے والے پیراں بھی سبق پڑھایا کی او مرشد فقیر ولی اللہ دے پیاریاں دے دین والا گھر لبن گے امیراں رئیساں دا گھر نہیں لبن گے تا کر کے حجرے والے پیر بھی اس مولانا عبداللہ صاحب دے گھر جا بیندے سن تے میاں صاحب فرماندے نے میں بھی ادھروں ادھروں جدوں آوندا سا تے کتھے جا ٹھہردا سا مولانا عبداللہ دے گھر جا رہندا سا کیوں فرمایا بندے بڑے عالم سن دین والے سن او معلوم ہویا جڑے امیراں دے گھر لبن انہاں نو پیر نہیں مننا چاہیے پیر انہاں نو مننا چاہیے جڑے فقیراں دین والیاں دا گھر لبن وہ آ گئی جی سمجھ کے نہیں یہ سبق ٹھیک لبا کہ نہیں اسا پٹھے ٹر پے
پیر اج تھندا لبدا ہے کیڑی تھاں تے تھندا ہونا واہ واہ چوکھا لبے دا تے پیر اوتھے ہی بدو بدی جا بوہا کھڑکائے دا پر صدقے جاواں انہاں سچیاں پیراں تو عارف کھڑی ورگا فرماندا ہے حجرے شاہ مقیم دا پیر میرے دور دا پیر پتہ نہیں کیڑا سجادہ نشین اسلے ہونا ہے فرمایا وہ آوندے سن تے پورے لاہور وچوں اس لوہاری والے فقیر کول آ رہندے سن ہائے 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 لیکن سن اوئے او دا گھر ایویں نہیں وسیا ہن تینوں اصل وکھا دسنا کہ او گھر مبارک وسیا کیویں مولانا عبداللہ رحمہ اللہ عالم دے بہت بڑے سن لیکن کمیاں کتائیاں والے سن توجہ ذرا کمیاں کتائیاں آئے سن جڑے اندر دے فیض آئے سن وہ مکمل نہیں ہوئے جڑے نبی سونے کول علم آوندے نے وہ علم بھی حالے پورے نہیں سن ہوئے آپ انڈیا ہانس دے اندر رہندے سن کتھے رہندے سن ہانس دے وچ رہندے سن تباہ عالم بڑے بڑے سن بہت بڑے عالم سن لیکن حالے تباہ کامل فقیراں والی نہیں سی بنی اونج نیاز مند سن آج دی نیاز والے سن پہلے دے علماء اپنا کام آپ کرنا پسند کردے سن نبیاں دی سنت ادا کردیاں او ہانس دا عالم مولانا عبداللہ رحمہ اللہ قربان جاواں آپ بکریاں چار دے سن بکریاں چار دے سن عالم بھی بہت بڑے سن بکریاں بھی چار دے سن بکریاں اس واسطے چار دے سن کہ ہر نبی نے بکریاں چاریاں نے بکریاں چارنا نبیاں دی سنت ہے نالے نیاز مندی عاجزی پیدا ہوندی فخر تکبر غرور بکریاں چارن والے دے نیڑے نہیں آوندا مسکینی آوندی ہے مسکین جانور ہے مسکین جانور نو سانبھن والا بندہ مسکینی دی طبیعت جی رہندا ہے مزاج وچ رہندا ہے میاں صاحب رحمہ اللہ فرماندے نے او مولانا عبداللہ بکریاں چار دے سن توجہ ذرا بکریاں چار رہے سن ویکھ دے کی نے ویکھ دے کی نے بکریاں چار دیاں ایک جماعت گزری ہے پوچھا ہے یارو ایک کون نے توجہ ہے گل میں اونٹاں دی قطار گزری پوچھا ہے کون نے بندے نے آپ نے پوچھا ہے کون نے مولانا عبداللہ نے پوچھا ہے کون نے انہاں آخیا ہے پاک محمد الرسول اللہ نے ستیاں دی گل نہیں کر رہا جاگدیاں دی پیا کرنا بکریاں چار دیاں ہائے ہائے بکریاں چار دیاں ویکھ لے قطار لگی میاں صاحب فرماؤندے نے آپ نے پوچھا کون نے دسیا ہے پاک محمد دی ذات کریم میاں صاحب دی زبان وچ سنانا ذرا ذوق نال بولو سبحان اللہ آپ فرماندے نے سناواں فرمایا حضرت جی دی سنت تے قائم رہے ہمیشہ حضرت یعنی سونے نبی حضرت جی دی سنت تے وہ قائم رہے ہمیشہ رومن درد محبت کو
سدائنا دا پیشا ہاں اس ملک وچ او رہندے آ